چار چیزاں جن دے اندر ہون سمجھ گئی اللہ دا ولی دنیا چیزاں کو میں اپنی گل کراں تے میرے منہ تے مار جے قرآن دی گل ہوئے تے اپنے دل وچ بٹھا مولوی دی نہیں منگنی نہ منگ ہاں کوئی کوئے جی نا پیران نال دشمنی ہے تے اے پتہ نہیں سردے میں پیران تو ویسے جے ہو جے اے پیر انہاں نالوں ساڈی جُتی بھی نہیں سکتی کیوں کہ اس واسطے کہ جڑا پیر شریعت دا رستہ چھڈی بیٹھا ہے دین دا رستہ چھڈی بیٹھا تے کتے نال بدتر ہے تے انسان نوں کی ضرورت ہے اون دے نال رشک کرے اون دے تو سڑے او یار حسد تے کتے ہونا جتھے اللہ تواڈے تو آگا ہوئے تے جڑا دین چھڈی بیٹھا ہو تو انسان ہی نہیں بچیا اللہ فرماتا اولئک کالانعام بل هم اضل فرمایا جڑا دین دا رستہ چھڈ دے تے جانوراں نالوں بدتر ہے تے جڑا جانوراں تو بدتر ہویا بیٹھا ہوئے مسلمان نوں کی ہوے اون دی پیروی اتباع کرن دی مسلمان اون دے پیچھے چلدا ہے جڑا داتا علی حجویری دی طرح اپنی زندگی دین تے گزار جاندا ہے بابا فرید دی طرح حضرت شاہ مقیم دی طرح اینا اللہ دے ولیاں دا آج ذکر بھی باقی ہے مقام بھی ہر بندہ مندہ ہے کیوں اس واسطے کہ اونا اللہ نو منگے ہیں اللہ دا ذکر کیتا ہے اللہ نے اونا دا ذکر ساری کائنات جاری فرما چھوڑے الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين
وعلى آلك وصحابك يا خاتم النبيين. حمد و ثنا درود ختم الانبیاء علیہ تحیت و الثناء بعد. عاجزانہ دعا ہے قادر مطلق جل جلالہ و عم نوالہ دی بارگاہ بے کس پناہ دے اندر اللہ تبارک و تعالی بندہ ناچیز نو صحیح اور درست کلمات ادا کرن دی اور اساں ساریاں نو سن کے اندوں تے عمل کرن دی توفیق عطا فرماوے. عزیزان محترم، جس عنوان تے میں جناب دے نال گفتگو کرنی ہے وہ ہے اولیاء کرام کون لوگ ہوتے ہیں. آج ساڑھے معاشرے دے اندر چونکہ ولایت دے نام تے بھی بڑا دھوکہ ہو گیا ہے اور بہت زیادہ لوگ جھوٹے اور ڈرامے باز قسم دے پیران دے چکرائیں پھنس کے اپنا ایمان خراب کر بیٹھ دیں. اس واسطے ضروری معلوم ہوتا ہے کہ قرآن مجید احادیث مبارکہ دی روشنی دے اندر اساں اس گل نو بھی سمجھ لئیے بھئی حقیقت دے اندر اللہ دا ولی کون ہوتا ہے. اور اس دے ضمن انشاءاللہ العزیز اللہ تعالیٰ دے قرب حاصل کرندہ طریقہ کیے جیرا اسلام نے سانو دسیا ہے، نبی دے فرمان نے سانو دسیا ہے، وہ بھی تواڈے سامنے پیش کرا. اساں یہ سمجھنے بھئی جیرا کسے پیر دے گھر جمع ہے، کسے ولی دا پتر ہے، بس اونوں سند لبی ہوئی ہے ولایت دی پیری دی. حالانکہ ایسا نہیں ہے. اللہ تبارک و تعالی نے میاں دی آواز صحیح کرو کی کر کے رکھ دیتا ہے، سا چھک رہے گلا چھک رہے ہوں صحیح کرو، توجہ فرماؤ. اللہ تبارک و تعالی نے اس چیز نو واضح انداز بیان فرمایا ہے کہ میرا قرب کس طرح حاصل ہو سکتا ہے. بندہ کس طرح اللہ تبارک و تعالی دے قرب اور اس دی محبت، اس دی اطاعت اور اس دے نتیجے دے اندر پھر حاصل ہونے والی ولایت نو کنج حاصل کر سکتا ہے. ایندہ بھی سارے دا سارا طریقہ کار اسلام نے قرآن میں بیان فرمائے. اسائیں سمجھ گیا بھئی یار پیر دے گھر جم پیا تے پیرے بھاویں نماز ہک نہ پڑے دین تے نہ چلدا ہوئے، جے پیر دے گھر جم پیا تے بس پیر یہ
دین تے نہ چلدا ہوئے انہوں پھر بھی لقب مل رہے ہیں قطب و اقطاب فلاں فلاں. حالانکہ اسلام جو ہے ایک قصبی دین نہیں، نسبی دین نہیں، قصبی دین. کی مطلب بھئی اسلام نے اے دسیا ہے بھئی کسے نو ذاتاں دی وجہ نال، کسے دا پتر تے بیٹا ہون دی وجہ نال صرف مقام نہیں لبنا، بلکہ اصل مقام دین دی اتباع نال لبنا، دین دی پیروی دے نال لبنا ہے. اس واسطے اسلام دے اندر نسب نو فضیلت نہیں دیتی گئی بلکہ کسب نو فضیلت دیتی گئی ہے. یعنی اصل شے، اصل فضیلت وہ ہے نیک اعمال دی، صحت عقیدہ، صحت عمل. یہ دو چیزاں اصل فضیلت رکھ دیاں نے. اینا تو بعد پھر اگر کسے کو نسب بھی چنگا ہے، کوئی سید ہے، کوئی حضور دی آلی چوئیں، کسے بزرگ دی آلی چوئیں، پھر اس دی وجہ نال بھی انہوں فائدہ پہنچے گا. لیکن پہلوں کئی شے رکھی گئی ہے عقیدہ تے عمل. اگر عقیدہ صحیح نہیں تو ساڑھے بزرگاں لکھے ہے بھئی بعد مذہب پاہمیں سید بھی ہوئے ان دی کوئی عزت احترام. کیوں کہ عزت جس وجہ نال ملنی سی وہ تے ہے سرکار دا دین. یار جے خالی نسب دی بنیاد تے رشتہ داری دی وجہ نال عزت لب جاندی تو پھر ابو لہب کیوں جہنم میں جا رہے ہیں؟ چاچا ہے نا حضور دا سکا چاچا ہے، رشتہ دار ہے، چاچا دے پیو بجا ہوندہ ہے. تے جے سکا چاچا ہو کے دین دی کیتیس مخالفت، سرکار دے دین دا منکر جو ہویا ہے، تو پھر چاچا اس وجہ نال نہیں بخشیا گیا بھئی صرف رشتہ داری رکھ دے تے بس جان چھوٹ گئی ہوندی نا، بلکہ فرمایا کہ جان اگر چھٹے گی، کامیابی اگر لبے گی تو پھر اوندہ رستہ کیے دین دی اتباع اور پیروی. سانوں پتہ ہے لگ گیا بھئی جدوں سارا مقام، سارا مرتبہ اللہ دی بارگاہ دے اندر اگر کسے دا بننا ہے تو دین دی وجہ نال بننا ہے. ذاتی حیثیت نال، مال دی حیثیت نال، اچھی قوم ہوئے، اچھی ذات ہوئے، مال زیادہ ہوئے، معاشرے دے اندر جاگیردار تے پیسے آگا شمار ہوئے، اے ہو جی کسے وجہ نال اللہ دی بارگاہ مقام لبدا. اگر یہی وجہ ہوندی تے کلمہ پڑھن والے سارے جاگیردار ہونے سن، تو پھر بلال ورگے غریب کدھر جانے سن؟ پھر او غریب لوگ صحابہ کرام انہاں کدھر جانا سی؟ ان کافران دا یہی مطالبہ سی کہ اگر اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تسا اینا غریبانو اپنے نالوں اٹھا دیو تے اساں توڑا کلمہ پڑھ لانگے تے ایمان لے آوانگے. لیکن سرکار اللہ تعالیٰ نے فرمایا محبوبہ انہوں جواب دے میں نو توڑی لوگ نہیں، میں نو وہی غریب مومن ہی پسند ہے. اندہ مطلب ہے ہویا کہ مقام پیسے نال نصب دا پہلے دسی بیٹھا جے نصب نال رشتہ داری تے تعلق نال صرف مقام لب جاندہ، دین دی اتباع تے پیروی دی ضرورت نہ ہوندی تے پھر تے ابو لہب بھی مقام لے جاندہ، ابو جہل بھی لے جاندہ. وہ حضور دے کئی رشتہ دار قریبی جڑے جہنم میں چلے گئے. کیوں چلے گئے؟ بھئی دین نہیں منیا،
ایندہ مطلب ہے نصب خالی بھی فائدہ پہلو دین ہے اگر دین تے پورا ہے تو پھر اگر نال نصب بھی چنگا رل جائے تو پھر ان کیوں کرنگا بھی سونے تے سواگا او کام ہو جاندہ ہے مثلا تو مثال دے وہاں تاکہ گل سمجھ آ جائے بھئی تساں اساں عمارت بناؤنے ہاں ہن اندے وچ بنیادی چیز کی ہے کوئی دیوار اگر اساں بنانی تے سیمٹ تے اٹاں اے چیزاں نے بنیادی اگر اے نہیں اٹاں توڑے کو نہیں میں سیمٹ وغیرہ چنائی واسطے گارا یہ چیزاں نہیں تے تسی عمارت اپنی نہیں بنا سکتے توڑی دیوار نہیں بن سکتی ہن ایمان تے اسلام دی مثال ہے اس طرح کہ جے میں کسے دیوار دیاں اٹاں ہوں دیاں اچھا جدوں اٹاں توڑے کو ہوں سارا سامان ہوئے دیوار جائے بن ہوں اتوں پھر تسی کی کر دیو پرستر کر دیتا رنگ روغن کر دیتا اے رنگ روغن کیری چیز دی مثال ہے نال بندہ کو چنگا نصب بھی ہوئے اے ہون ہے رنگ روغن دی طرح تے جے دیواری نہ ہوئے تے ہوائے چی بوش پھیری رکھے تے کوئی فائدہ ہونا ہے اگر جی میں رنگ کر گیا تے دیواری کوئی نہیں ہوائے چی بوش پھیری جا رہے ہیں تے پھر ہوندہ رنگ نہیں ہونا پھر وہ پلے چھے اس واسطے سونے محبوب نے فرمایا جے شان لبنی ہے اصل چیز ہے دین دی اتباع پیروی اے ہو گئی اٹھا دی طرح جدو دیوار بن جائے پھر نال چنگا نصب رل جائے وہ رنگ روغن دی طرح پھر جدو ایک دیوار خالی ہوئے تھی وہ دی مضبوطی کاٹے سیمٹ ہو جائے تو مضبوطی زیادہ ہو جاندی ہے اس طرح اصل چیز مغز کی ہے دین ہے دین دے نال جدو چنگا نصب رل جاندہ ہے کسے اللہ دے ولی دی نسبت رل جاندی ہے پھر دیوار سمجھو ہو مضبوط ہو تو اندہ مطلب ہے ہویا سانو پتہ لگ گیا بھی نہ اللہ دی ولایت صرف ذات نہ لب دیئے نہ اللہ دی ولایت پیسے نہ لب دیئے اللہ دی ولایت کیویں لب دیئے آؤ ذرا قرآن کو پوچھ رہی ہے ایتھے ان ناراض نہیں ہونا بھئی یہ تے سیدان دے منکر لگ دینے تے نصب دے منکر لگ دینے تے حضور دی آل دی شان دے منکر نا جیرا سید حضور دے دین دے چلدا ہوئے اسی ان دی جتی دی خاک برابر بھی اپنے آپ کو نہیں سمجھ دے کیونکہ جنہوں عزت ملنی ہے مصطفیٰ دی وجہ یار دسو کنیاں قوماں نے تے سید دی کیوں عزت کر دیو بھی حضور دا پتر ہے اندہ مطلب ہے نسبت اگر کھلوتی ہے تے پھر عزت ہے نسبت اگر سرکار نال ہے تے پھر عزت بھی ہے تے حضور نے فرمایا میرے نال سب تو زیادہ نسبت تے سب تو زیادہ قریبی بندہ کیا ہے وہ سرکار نے خود دسیا کنز العمال دے اندر حدیث پاک موجود ہے حضور نے فرمایا ان اول الناس بالمتقون من کانوا وحیث کانوا فرمایا میرے سب تو قریبی اوے جرا تقوی تے ایمان رکھن والا ہے متقی پرہیزگار ہے جنہ تقوی زیادہ انہ قرب زیادہ اگے سرکار نے پھر مزید وہم ساڑا دور کر دیتا فرمایا من کانو جیرا مرضی ہوئے پاویں چھوٹی ذات دا ہوئے پاویں موچی ہوئے تیلی ہوئے تے پاویں ترخان ہوئے تے جے مصطفیٰ دے دین اتے چلدا ہوئے تے دین واسطے قربانی دے وے تے پھر ترخان دا ذکر اللہ سورہ یاسین اجوی فرما چھڑ فرمایا من کانو جینا ہوئے پھر فرمایا حیثو کانو جتھے مرضی رہندہ ہوئے لہذا ضروری نہیں کہ بندہ مدینہ چوہے تے حضور دے قریب ہے نا جے دنیا دے آخری کونے دے اندر بے کے بھی مصطفیٰ دے دین تے چلتا ہوئے سمجھے ہر وقت مصطفیٰ دے نالی پھیلایا سمجھ آگئی کہ نہیں گل دی
اس واسطے سنگیو اساں ہن قرآن کو پوچھ لینے ہیں بھئی صحیح راہبر تے پیر کیڑا ہوندا ہے کیونکہ قرآن اللہ نے اتارے ہی اس واسطے ساری رہنمائی کرے اور مومن اپنی زندگی دے ہر لمحے دے اندر قرآن تو رہنمائی لیندا ہے اللہ تبارک و تعالی نے قرآن مجید قرآن رشید کے اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون فرمایا خبردار اللہ ایک کلمہ ہوندہ ہے تنبیہ واسطے کسے کو خبردار کرن واسطے کہ اگے جڑی گل ہون لگی ہے نا چھوٹی گل نہیں خبردار پورا متوجہ ہو کے سن اور اندو تے پورا ایمان رکھ شک نہیں کرنا فرمایا جڑے اللہ دے ولی ہوندے نے دوست ہوندے نے ولی دا معنی ہوندا ہے دوست اللہ دے نال جیدا تعلق ہوندا ہے فرمایا لا خوف علیہم انہاں تے کوئی خوف نہیں ہوگا کی مطلب بھئی خوف تے انسان دی طبیعت ہے اللہ تعالیٰ رکھے ہے کی مطلب خوف نہیں ہوگا مطلب ہے کہ جدوں گل آ جائے نا اللہ دے دین دی اسلام دی تے پھر ان دے مقابلے دے اندر کسے کول نہیں ڈر دے کسے دے ڈر دی وجہ نال دین نہیں چھڑ دے اے مطلب لا خوف علیہم کہ کسے دے خوف دی وجہ نال برادری دا خوف معاشرے دا خوف اور حکومت دا خوف ظالم دا خوف کوئی بھی شے انہوں دین دے رستے تو ایک وال برابر بھی جدا نہیں کر سکتا اے ہو گئی پہلی نشانی کیری ہو گئی جی پہلی نشانی کی ہے بھئی دین دا رستہ نہیں چھڑنا پاویں پروں صرف تے تلوار بھی لٹک دی ہوئے تے پھر سمجھی بھی اندر ولایت دی پہلی نشانی موجود ہے دوسری نشانی کی بیان فرمائی وَلَا هُمْ يَحْزَنُونَ تے وہ غم بھی نہیں کرتے غمگین نہیں ہوں گے کیری شاید غم دنیا دے جان دا غم مال دے جان دا غم اپنی کسے شاید ضائع ہون دا غم دین دے مقابلے دے اندر مال چھوٹ جاوے دنیا ساری کائنات ساری چھوٹ جاوے وہ غم نہیں کر دے وہ خوش ہوں دینے کہ پھر بھی رب نے سانو دین واسطے قبول فرما میاں جتھے ایسی اموتے قرار دے بند ہو گیا کسے دا خوف نہیں رکھ دے کسے شاید غم نہیں کر دے مطلب کیے کہ اگر کوئی شے یعنی دوسرے لفظیں سادے لفظیں چینج کہہ لو بھئی دنیا دا کوئی ظالم انہوں دین دے رستے تو ہٹا نہیں سکتا دنیا دا کوئی وڈے تو وڈا غم انہوں دین دے رستے تو ہٹا نہیں سکتا اے دو نشانیاں بیان فرمائیاں اگے دو اور بھی بیان فرمائیاں اور چونکہ اساں تے صرف فضیلتاں تے رہنا ہوندہ ہے نا مولوی انی پڑھ کے تے چھڑ دینے اگلی جے پڑھنگے بھی صحیح تے ان دی تشریح نہیں کر دے کیونکہ اتھے ہی تے سارا وانڈ پئی ہے جے اگے پڑھتے نے نا تے سچے جھوٹے دا فرق ہو جانا ہے ڈرامے باز تے چنگے دا فرق ہو جانا ہے پتہ لگ جانا ہے بھئی حقیقت دے اندر پیر کہہ رہا ہے تے دھوکے باز تے جھوٹا کہہ رہا ہے
لیکن اگے پڑھنا پینا قرآن کیونکہ مومن جو ہے نا وہ ادھی گل قرآن دی لے لے ادھی چھڑ دے وہ مومن نہیں ہوندا مومن وہ ہوندا ہے جگہ سارے قرآن تے ایمان رکھتا ہو اے تے اللہ تبارک و تعالی نے کافراں دے بارے فرمایا ہے بنی اسرائیل والوں دے بارے فرمایا فتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض کچھ گلاں منگ لیندے ہو کچھ چھڑ دیندے ہو جڑی پسند دی ہوے او لے لئی مٹھی جڑی او کھا لئی تے کوڑی جڑی تھک دتی جڑی پسند دی نہ ہوے او چھڑ دتی اے مومن دی شان نہیں مومن الف لام میم دے الف تو لے کے والناس تک قرآن سارے تے ایمان بھی رکھدا ہے سارے کو اپنے واسطے راہبر بھی سمجھدا ہے اگے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا الذین آمنوا اللہ دا ولی ہوندا ہے جڑا صاحب ایمان ہووے کیونکہ جندے دل دے اندر ایمان نہ ہووے او کدی اللہ دا ولی نہیں ہو سکدا آیا جن دے دل دے اندر کی ہوئے ایمان ہوئے ایمان اگر آندہ ہے تے نال ہوندے تقاضے بھی آئیں گے خالی کلمہ پڑھ لینا اگر یہی شان ہوندی تے اللہ کو کی لوگ سی اپنے ولیاں دی یہ شان بیان کرن دی اے تے سارے کیتی پھر دیں شان ہمیشہ او ہوندی ہے جیڑی کسے وچ ہوئے تے دوجے وچ نہ ہوئے پھر کہندن پائیے فلانے دی شان ہے جے میں ساڑھے مصطفیٰ دیاں شانہ جڑیاں وہ کسے وچ ہو جیاں نہیں نے اس واسطے سی کہنے ہیں ساڑھے مصطفیٰ دی شان سب تو اچھی ہے اللہ نے جملہ بطور شان بیان فرمایا الذین آمنوا ایمان رکھ دینے ایمان لے آن دینے ایمان دا پھر تقاضا بھی ہے ایمان دا پھر مطالبہ بھی ہے خالی کلمہ پڑھنا جان نہیں چھٹ دی ایمان پھر اپنا مطالبہ بھی کر دے کی مطالبہ کر دے ساری کائنات چھڑنی پہندی ہے چھڑ دے مصطفیٰ دے دین دا ایک حرف بھی تیرے تو جدا نہ ہوئے پھر سمجھ حقیقت کے اندر ایمان ہے جب ظاہر انسان کلمہ پردہ ہوئے تے کدی برادری دے خوف نال کدی کسے معاشرے دے خوف دے نال مصطفیٰ دے دین کو چھڑ دے وے پھر سمجھ گئے دے دل وچ ایمان نہیں کیونکہ ایمان دا مطلب یہی ہے نبی دے دین مو ساری کائنات کو جا رہی اپنی جان تو بھی آلہ سمجھدا ہوئے اپنی جان تو بھی آلہ سمجھے گا تو پھر دین بننا ہے ایمان دا تقاضا کی ہو گیا فرما الذین آمنوا وکانوا یتقون صاحب ایمان ہوندن ایمان دے تقاضے پورے کر دیں ایمان دے تقاضے کی نے اللہ دی اطاعت بولو تے صحیح یار اللہ تبارک و تعالی دی اطاعت فرما برداری ایک تقاضا ایمان دا اللہ دے محبوب دی اطاعت اے بھی ایمان دا تقاضا ہے اگر ہوئے گا تو ایمان رہنا ہے ورنہ ایمان چگا جانا قرآن مجید کے اندر اللہ تعالیٰ نے فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ فرمایا محبوبہ لاکھ کلمے پڑھتے ہون بظاہر دعویٰ کرن ایمان دا اور سارا دن پاویں مسجد میں بیٹھے رہون فرمایا جے اپنے معاملیاں دے اندر جھگڑے تے مشاجرات دے اندر آپسی معاملہ جات دے اندر محبوبہ تینوں اپنا حاکم تے فیصل نہ منگن تے ایک قدی بھی فرمایا میں تیرے رب دی قسم قدی مومن نہیں ہو سکتے دسو جی ایمان دا تقاضا کتنا مشکل ہے کلمہ پڑھی بیٹھے بظاہر نمازاں بھی پڑھ گیا عبادتاں ساریاں کھا گیا فرمایا میں تیرے رب دی قسم مومن نہیں یا مولا کلمہ تے پڑھی بیٹھے کیوں مومن نہیں فرمایا کیونکہ محبوب دی شریعت کو حاکم نہیں بندہ
ہوں پیر ہوئے کسے بھی گدی دا تے محبوب دے شریعت دے نظام دے مقابل دے اندر کھڑا ہو جاوے کدی کسے پارٹی نال کدی کسے پارٹی نال تے مصطفیٰ دے دین دے مقابلے دے اندر انہیں دی سپورٹ تے مدد کرے تے پھر آکھے میں بڑا اللہ دا ولیاں سمجھ گئے دے اندر تے ایمان کوئی نہیں اللہ فرمانا ولی وہ ہوندہ ہے جگہ صاحب ایمان ہوندہ ہے وانڈ ہونا شروع ہو گئی جھوٹے تے سچے دی پہلے فرمایا خوف نہیں غم نہیں اگے فرما دیتا ایمان رکھن والے ہن سچے تے جھوٹے دا فرق شروع ہو گیا ہن اس تو اگے پھر مزید اللہ نے وانڈ پائی او یار بولو تے صحیح ہن مزید وانڈ پا دی تھی اللہ تعالیٰ نے فرمایا وَقَانُوا يَتَّقُونَ خالی ایمان نہیں بلکہ عمل دے اندر بھی ہمیشہ شریعت تے چلن والا ہوئے گا تقوی پرہیزگاری یہ کی مطلب ہوندہ ہے کی معنی ہوندہ ہے اسی کہنے اللہ دا خوف خوف ایک کے خوف دل وچ ہونا یعنی اگر اساں اللہ تبارک و تعالی دے حکم دی نافرمانی کی تھی سانو سزا ملنی ہے انہا ایک تے شیطان کو ہی پتہ ہے کہ سزا میں لبنی ہے یہ نہیں اصل چیز تقوی اصل تقوی یہ ہے کہ اس خوف دی وجہ دے نال پھر اللہ تبارک و تعالی دے ڈر دی وجہ نال برائیاں تو بچ جائے اور نیکیاں دے اتے ثابت قدم ہو جائے پھر جا فرمایا اللہ دا ولی بن ہے ایدر ویخ اللہ دیا بندیا توجہ فرمایا الذین آمنوا وقانوا یتقون تقوی رکھن والا اللہ دا ولی ہوندہ ہے ساڑھے علماء فرماؤں دے تقوی دیاں تین قسمہ نے تین قسمہ بندیاں نے تقوی دیاں ایک قسم ہے کہ بندہ کفر چھڑ کے ایمان تے آ جاوے ایک قسم دے لحاظ نال ہر مومن جنہیں کلمہ کرے آئے مصطفیٰ دا او متقی ہے انہوں قرآن دے اندر اللہ تعالیٰ نے پہلی سورت دے اندر بیان فرمایا ہدی للمتقین تقوی والیاں واسطے قرآن ہدایت ہے کی مطلب جرا ایمان لے آوے گا او دے واسطے قرآن ہدایت بن جانا ہے کیوں جدو ایمان لے آیا اللہ نو ایک منگ لیا مصطفیٰ دی رسالت دا نبوت دا اقرار کر لیا پھر ہن فرمایا او دے واسطے قرآن ہدایت بن جانا ہے ہن کیونکہ قرآن مو جدو من لے گا پھر قرآن تے چلنا شروع کر دے گا پھر قرآن دے واسطے ہدایت دا رستہ بن جاوے گا اگے ایک تقوی دی قسم فرمایا اے وے ایمان دل چاہ جاوے بندہ متقی ہو جاندے لیکن فرمایا اے تقوی عوام الناس دا تقوی ہے عام لوگاں دا تقوی ہے کیونکہ وہ ایمان تے لے آندے نے لیکن کوئی گناہ ہو گیا کوئی فلانی شے ہو گئی کدی اللہ دی مخالفت ہو گئی کسے حکم دی فرمایا اس تقوی دے معنی دے لحاظ نال ہر مومن عام عوام الناس بھی متقی ہے دوسرا معنی ہوئے اون دا مطلب کی ہے فرمایا دوسرا تقوی دا معنی ہے وے کہ گناہاں تو بچدا ہوئے حرام تو بچدا ہوئے اور نیکی تے جائز کام کرے اے بھی تقوی ہے فرمایا اے خاص لوگاں دا تقوی اے صاحب علم رکھن والے اللہ دا خوف رکھن والے اے انہاں لوگاں دا تقوی ہوندا ہے بھئی حرام تو بچ جاندے نے حلال کر دے نے
لیکن فرمایا ایک قسم اس تو بھی اتے وے جڑا اللہ دے ولیاں دا تقوی ہوندا ہے ایک قسم فرمایا اس تو بھی اتے ہے کی فرمایا حرام تے حرام رہا جس شے وچ حرام دا شبہ بھی آ جاوے نا اللہ دا ولی کدی اوندے نیڑے بھی نہیں جاندا حرام دا آ جائے شبہ شک پہ جائے یار ہو سکتا ہے حرام ہے یقین نہ ہوئے بظاہر شاید جائز ہی لگے لیکن پیچھے شک پہ جائے کہ یار ہو سکتا ہے کسے واسطے نال کسے وجہ نالے حرام ہوندی ہوئے فرمایا اوندے تو بچنا اے اخص الخواص یعنی جڑے سب تو زیادہ اعلیٰ اور اللہ دی بارگاہ دے اندر مقام رکھنے والے لوگ نے انہاں دا تقوی ہوتا ہے ہون اللہ تعالیٰ نے کانو یتقون فرما کے تینے چیزاں کو بیان فرمایا فرمایا ولی ہوندہ ہے صاحب ایمان ہوئے گا ایک تقوی دی قسم اے بھی ہوندے چ موجود کیونکہ اگر ایمان نہیں تو ولایت کتھے رہی ہو تو مسلمان ہی ہوئے گا صاحب ظاہر ہے جیندے وچ آگا شے ہوندی ہے نا ادنا ہوندے چ موجود ہوندی ہے ادنا تو اتے جاندہ ہے تے آگا بندہ ہے تے جی ادنا ہی چھڑی بیٹھا ہوئے مطلب ہے بھئی ابتدائی پوڑی تے چڑھے گا تے اتلی تے جائے گا نا یار ڈائریکٹ کوئی میں 10ویں پوڑی تے چڑھ گیا ہو سکتا ہے لتیں پگیاں جان گیاں اتے ایندہ مطلب ہویا بھئی اسلام جو ہے نا ایندے مدارج نے جی میں سیری دے زینے ہوندن ایندے بھی اسے طرح زینے نے ایندے بھی اس طرح درجے نے جدوں تساں درجہ بدرجہ ہر کام جو شریعت دا تقاضا ہے انہوں پورا کرتے درجہ بدرجہ جیویں اتے چل دے جاؤ گے اللہ دا قرب تے ولایت تو انہوں حاصل ہو دی جائے ہوں ادھر دیکھو فرمایا پہلی قسم تقوی دی آ گئی کی ایمان دوسری شے ولی اچ کی ہوندی ہے دوسری قسم دا تقوی بھی ہوندے موجود ہوندا ہے کہ حرام تو بچدا ہے حرام تو بچدا ہے تے حلال کو پسند کردا ہے حلال کو اختیار کردا ہے اچھا اے بھی ہوندے وچ موجود ہوندی پھر فرمایا تیسرے قسم دا تقوی وہی تے تقوی دی قسم ہے جو فرمایا متقون تے پھر تیسری قسم کیڑی ہوئی کہ حرام تے حرام رہیا شبہ والی چیزاں تو بھی بچدا ہے تے ایک قسم بھی ہوندے وچ پائی جاندی ہے ہن پتہ ہے چلیا چار چیزاں جن دے اندر ہون سمجھ گئی اللہ دا ولی چیزاں کو میں اپنی گل کراں تے میرے منہ تے مار جے قرآن دی گل ہوئے تے اپنے دل وچ بٹھا مولوی دی نہیں منگنی نہ منگا کوئی کہے جی نا پیراں نال دشمنی ہے تے اے پتہ نہیں سردے میں پیراں تو ویسے جے ہو جے اے پیر نا انہاں نال ساڈی جُتی بھی نہیں سکدی کیوں کہ اس واسطے کہ جڑا پیر شریعت دا رستہ چھڈی بیٹھا ہے دین دا رستہ چھڈی بیٹھا تے کتے نال بدتر ہے تے انسان نوں کی ضرورت ہے اودے نال عشق کرے اوندے تو سڑے او یار حسد تے کتے ہونا جتھے اگلا تواڈے تو آگا ہوئے تے جڑا دین چھڈی بیٹھا ہو تو انسان ہی نہیں بچیا اللہ فرماندا اولئک کالانعام بل هم اضل فرمایا جڑا دین دا رستہ چھڈ دے تے جانوراں نالوں بدتر ہے تے جڑا جانوراں تو بدتر ہویا بیٹھا ہوئے مسلمان نوں کی ہوے اون دی پیروی اتباع کرن دی مسلمان اون دے پیچھے چلدا ہے جڑا داتا علی حجویری دی طرح اپنی زندگی دین تے گزار جاندا ہے بابا فرید دی طرح حضرت شاہ مقیم دی طرح انہاں اللہ دے ولیاں دا آج ذکر بھی باقی ہے مقام بھی ہر بندہ مندا ہے کیوں اس واسطے کہ انہاں اللہ نو منگے ہیں اللہ دا ذکر کیتا ہے اللہ نے انہاں دا ذکر ساری کائنات جاری فرما چھوڑا
ادھر ویکھو تینے قسمہ وچ آ گئیاں تقوی دیاں ہن چار چیزاں ہیں تے بندہ اللہ دا ولی فیصلہ قرآن دے تیرا میرا فیصلہ نہیں یعنی جنہیں خود کسے ہوں اپنا ولی بناؤنے انہیں خود شرطاں چا رکھی ہیں بھئی یہ شرطاں تے پورا اترے گا تے سمجھ گئے میرا دوست ہے جے شرطاں وچوں کوئی ایک بھی رہ گئی تیرا میرے نال کوئی تعلق چار چیزاں بیان کر کے اللہ نے دس دیتا کہ نہ دنیا دا خوف رکھن والا اللہ دا ولی ہو سکتا ہے نہ مال دی حرص رکھن والا اللہ دا ولی ہو سکتا ہے نہ بے ایمانہ تے انگریز دا مقلد تے انگریز تے پیچھے چلا والا تے کافر دی اتباع کرنے والا اللہ دا ولی ہو سکتا ہے تے نہ فرمایا حلال حرام ہرشہ دبی جائے تے نہ چہرے تے سنت ہوئے تے نہ نماز ایک پڑھے تے آخر جی کتب الاقتاب تے حضرت شیخ المشائخ تے اللہ دے بہت بڑے ولی نے میں کیا وہ 10 دنیا دے اندر سب تو وڈا اللہ دا ولی کہہ رہے وہ ذات مصطفیٰ دی کہ مصطفیٰ کریم اللہ دا اتنا قرب رکھن تو بعد پھر بھی اپنی زندگی ساری دین دے اتے چلن دے گزارن اور ساری زندگی دین تے عمل فرمان دیا گزار دین حضرت عائشہ فرمان دیا نے میں ویکھیا حضور ایڈا لمبا قیام فرمان دے سن پیران تے سو جا جانی میں عرض کیتا سونیا تیمو تے اللہ نے وہ مقام دیتا ہے کہ تیرے صدقے لکھاں نے بخشیا جانے تے تستانو کیری لوگ پہیے ایٹی مشکل کرم دی تے مصطفیٰ نے جو جواب دیتا نا وہ تیرے میرے واسطے مشعل ہدایت ہے ذوق ہوئے تے سنا چھوڑا ہاں جی یہ دین جو رکھو بے ذوقے بندے کو دین دی گل سنان دا سڑا دل ہی کوئی نہیں ہاں جی طرف ہی کوئی نہیں شوق ہی کوئی نہیں اسی کو ذائقہ میں دین کو ایڈا ہو گئے نا دل میں شوق رکھ کے دین دیا گلیاں سنیاں کر مصطفیٰ کریم دا فرمان کنز الامال کے اندر موجود ہے سرکار نے فرمایا اغدو عالما عالم بن او متعلما یا طالب علم بن جا فرمایا جے بھی نہیں کر سکتا او مستمعا فرمایا پھر دین دیا گلیاں سن لیا کر یعنی سارا وقت نہیں دے سکتا پڑھن واسطے تے کم از کم میں کسی دیندار کو بیٹھ کے دین دیا چار گلیاں سن لیا کر فرمایا جے اے بھی نہیں کر سکتا او محبن للعلماء فرمایا نبی دے دین دے سچے خادم عالمان محبت کی تھی کر اللہ دے صدقے تے بخش دے گا فرمایا ولا تکن الخامس پنجوی شہر نہ بنی فتحلق ورنہ تباہ برباد ہو جا اس واسطے اگر کوئی عالم نہیں بن سکیا یا طالب علم نہیں بن سکیا تو جڑا وقت مصطفیٰ دے دین دی گل سنن دا ملتا ہے انہوں ہی اپنے واسطے غنیمت سمجھے اللہ دے صدقے ہی دی بخشش فرما چھوڑے پتہ ہے لگ گیا مصطفیٰ کریم دی گل سنا رہے ہیں حضرت عائشہ صدیقہ مصطفیٰ نے فرمایا عائشہ اے 10 جڑے رب نے مینوں اتنا مقام دیتا ہے میں اوندا شکر ادا نہ کراں لوگ پتہ کی سمجھتے ہیں جی شکر دا کی مطلب ہے بھئی زبانی کہے تو اللہ تیرا بڑا شکر ہے بس شکر ادا ہو گیا اے نہیں شکر شکر دا مطلب ہوندہ ہے اگلے دا احسان منگنا احسان منگن دا کی مطلب ہے انہوں راضی کرنا مثلا ایک بندے کو تسی نفع لیا ہوئے فائدہ لیا ہوئے تے انہوں خودی تیرا بڑا شکریہ پر ہے تو بڑا کنجر ہے شکر ادا ہوئے گا شکریہ کرو گے یا ان دی تسی بے عزتی کرو ٹھیک ہے ان دے خلاف تسی گلاں کرو تے ان کوئی شکریہ زبانی جنہ مرضی کہندے گا وہ اسی طرح اللہ دا شکریہ اے وے کہ ان دے دین تے چلدا ہوئے فرمایا عائشہ جنہیں رب نے میں وہ اتنا مقام عطا فرمائے کیا میں انہا شکریہ ادا نہ کراں پتہ چلیا جنہ کسے دا مقام زیادہ ہوندے انہا ہوندے اتے اللہ دی اطاعت فرما برداری دا رنگ بھی زیادہ چڑیا ہوندے جے دعوے کرے بھی مقام میرا بڑا کتب الاقتاب اگر جی حضرت صاحب جڑے نا مدینے جا کے نماز پڑھ دیں روٹی حضرت اتھے کھان دیں
مریداں دیاں جیباں ایتھے خالی کر دیں تے نماز سمجھ گئے کوئی ڈرامے باز تے مکار پیر یار خود سوچو اللہ نے اپنے تک پہنچن دا رستہ کرا رکھے اسلام دین کیا رستہ رکھے نماز تے ہوندہ ایک جز ہے نا دین کو اللہ نے رکھے اپنے تک پہنچن دا رستہ وہ رستے دو ہیں ایک شیطان دا رستہ ہے ایک خدا دا رستہ خدا دا رستہ کیے دین اسلام شیطان دا رستہ کیے کفر اور دین دی مخالفت اور نبی دی سنت دا ترک نبی دی محبت دا ترک نبی دی اطاعت کو چھڑ دینا شیطان دا رستہ ہے بندہ چل شیطان دے رستے تے گیا ہوئے تے آنکھیں جی میں جا خدا والے پاسے گیا تو کوئی بے وقوف ہی ہوندہ مرید ہوئے گا سیانہ ہوندہ مرید تو ایک بندہ نکلے جی میں حجرے میں جانا ہے تے روانہ منڈی احمد آباد رستے کو ہو جائے تو حجرے پہنچے گا کہ منڈی پہنچے گا تے اللہ نے فرمایا رستے تے دو میں ایک ہدایت دا رستہ ہے ایک کفر دا رستہ ہے ہدایت دا رستہ کیے مصطفیٰ دے پیچھے چلتا جا جب مصطفیٰ دی انتہا خدا تک ہوئی ہے وہ میں نال تینوں بھی خدا تک پہنچا دے پتہ کی چلے کہ اطاعت فرما برداری زیادہ ہوئے گی تو پھر اللہ دا ولی میں آگے کچھ نہیں کہندہ آپ پہ ہی نظر مار لیا کرو کسے پیز نو ویخ لیا کرو بھئی خدا رسول دے پیچھے چلتا ہے کہ کوئی نہیں چلتا یار مرشد دا مطلب ہوندہ ہے راہبر رہنما کیری شاہدہ انہیں تو آنگو کوئی سفر نہیں کرانا انہیں تو آنگو کسی گھڑی بٹھا کے جا پہ نال سہرہ نہیں کرانا راہبر دا مطلب ہے کہ تو آنگو اللہ دے رستے دوتے چلاوے گا حضرت مجدد پاک لکھیا فرمایا پیر از برائے عام گیرند کہ رہنمائیت بسوئے خدا تعالی فرمایا پیر تا براؤنیا کہ اللہ دا رستہ بکھاوے کہ جی اللہ دے رستے تو ہٹاوے تو پھر او مہتر ماروں دا مرید نہ ہو کیوں کہ او نام مراد تینوں غلط ایڈریس تک جانا چاہتا ہے غلط جگہ تک جانا چاہتا ہے وہ تینوں کہہ کے دین دا کہہ کے تینوں رحمان دا کہہ کہ تینوں خدا دا لے کے جانا تینوں کافر والے پاسے لے کے جانا چاہتے تینوں جہنم والے پاسے سمجھ جائے پیر نہیں اے راہبر نہیں اے الٹا دال مدل ہے آپ بھی گمراہ ہے تینوں بھی گمراہ کرنا چاہتا ہوں جدو ایک اللہ سی کرنے تو پھر پیر ہو جاندن ساڑے دشمن تو پھر آدھن جی چشتی بڑے گستاخ نے ہوں دسو جی میں کوئی گال ایسی کیتی ہے جی قرآن تو ثابت نہ کیتی ہو اللہ بیان کیتی ہے ساڑا قصور ہے بھی اسی پڑھ کے سنا دیتی ہیں یہی قصور ہے ساڑا اسی دین دے دشمن ہوئے یا دین دے غم خار ہوئے بھئی توانو دین دی گل جری ہے یار عمل چلو نہیں ہوتا انسان کو کم از کم سنندہ حسراتے ہوئے پھر بندہ باہر نکل کے گلاں کرے جی نہیں یہ گالاں بنیاں کر دے میں کہ سارا قرآن چھاڑ کے تینوں گال لبی ہے ایک کنی آیتاں پڑھیاں ہوں تو کوئی توجہ نہیں ایک تینوں گال وچو آ گئی او بھی انہوں کٹی جرا حق دارے دیکھو نا ایک بندہ اگر بغیرت بے حیاء ہے ان کی کارالی پلتا نہیں کرتا انہیں ایتھے آنکھوں تے مولا علی دا فرمان سنا ایتھے بھی اپنی گل نہیں کرتا مطلب تسی ناراض ہو جاؤ تو انہوں مصطفیٰ دا فرمان بھی سنا چھڑتا مولا علی دا فرمان بھی سنا چھڑتا مسند احمد بن حنبل حدیث پاک دی کتاب امام احمد بن حنبل دی لکھی ہوئی اے او امام جنہوں مصطفیٰ قیم دیاں 10 لاکھ حدیثہ زبانی یاد سن اے بی سی ڈی نہیں سی پڑھی ہوگا مصطفیٰ دا دین پڑھیا سی اس واسطے آج انہاں دی کتاباں پڑھ کے اسی مصطفیٰ دیاں حدیثاں یاد کرنے مسند امام احمد بن حنبل دے اندر صحیح سند دے نال مولا علی دا فرمان موجود ہے آپ فرمان دے میں الا تستحیون الا تغارون یترک احدکم زوجتہ بین الرجال
تنظر الیہم وینظرون الیہا فرمایا تانوں شرم نہیں آؤندی تانوں حیا نہیں آؤندی اپنی بڑیاں غیر مرداں دے اندر چھڑ دیندے ہو غیر مرد انہاں نوں ویکھدے نے او غیر مرداں نوں ویکھدے نے پتہ چلیا او جڑا اپنی بیوی تے عزت نوں پردہ نہ کراوے او دا علی نال کوئی تعلق نہیں علی تے فرماوندا ہے او بے حیا تے بے غیرت اور میں گل کی کو آخر یہ بے غیرت کہہ دیتا ہے تو جڑا ہے بے غیرت انہوں بے غیرت نہیں تو ہو کی کہیے بھئی ایک کہنا چاہیے ایک ہوندی حقیقت گالی ہے کسی غیرت ماندے میں تو کہے بے غیرت پھر گالی ہے یا کسی چور کو آکھے چور ہے گالی ہے یہ عیب ہے یہ بری گل ہے چور مو چور نہیں کہنا تو اللہ ولی کہنا لیکن اصل مقصد پتہ کی ہے جدوں اساڈی طبیعت دل دین تو گن بیزار ہن کرنا ہوندا اسی دین دی گل دا رد بہانہ بنانے اسی بندے دا تے فلانے دا بھی انہیں دی زبان سخت ہے یہ ہے وہ ہے حالانکہ جگہ کسی دا درد رکھدا ہوئے نا وہ ہمیشہ سخت ہی ہوندہ ہے ساڑھے وڈے ماں باپ ساموں سمجھانا مارنا کٹنا تے بچیاں وچ بھی ادب پیدا ہونا تے جدوں دا انگریز دا پیار ہے نا مال نہیں پیار اودوں دے پتر پیونا نو کٹ رہے ہیں کیونکہ سختی جو گئی ہے تے ہن نتیجہ کی نکلیا بچے بے ادب ہو گئے تو بہرحال عرض کی کہا گیا سا کہ مصطفیٰ کریم نے فرمایا لا یدخل الجنت دیوس فرمایا جگہ بغیرت ہوئے کدی جنت چھے پیر صاحب دی بیٹی جگی وہ کالج پڑھتی ہوئے تھے حضرت قطب اختاب بنے ہوں اسی ہے جنہوں قطب اختاب یہ کسی دا دل کردہ ہے مندہ روے قیامت آگے دن سب مکھرے ہو جانے ہاں اتھے جا کے پتہ لگ جانا ہے تو میرے دوستو میں جو عرض کر گیا سا تقوی فرمایا جن دے اندر ہوئے گا وہ کی ہونا ہے اللہ کا ولی ہونا ہے تقوی ہونا ہے تقوی دیاں تنہیں قسمہ تو ہمیں بیان کر دیتیاں اس زاویے دے اندر جو تسی ویکھو گے نا کسے نے اس قرآن دے اصول دے مطابق جیرا پورا اترے اون دے نال رہنا اپنے واسطے سعادت سمجھ جیرا اس اصول دے اترے پورا نہ اترے سمجھ جائیں جھوٹ ہے مکار ہے بھاویں کسے سجادہ بیٹھا ہوئے کسے گدی نشین بیٹھا ہوئے کیونکہ کسے دی جگہ تے بین نال بندہ وارث نہیں بندہ بندہ ہے دسو مسجد نبوی دے مسلح تے کون کھلوتا ہے بعد مذہب کھلوتا ہے کہ کوئی نہیں کھلوتا تجھے جگہ صرف مانگ لین نال وارث بن جاوے تو پھر آنکھ مصطفیٰ دا وارث ہے نا جگہ مانگنا والا وارث مصطفیٰ دے دین تے چلن والا وارث ہوگا اس واسطے حضور نے یہ نہیں فرمایا کہ میرے بعد جنہیں بادشاہ برنگے وہ جو ہے نا میرے وارث نے نا فرمایا العلماء ورثۃ الانبیاء نبیان دے وارث صحیح دین دا علم رکھن والے لوگ انہیں درویخ اللہ دیا بندے امام احمد بن حنبل دا تنک واقعہ سناوا آپ دے تقوی دا واقعہ سن پھر اپنے اسی گردان چوے کھئے اساں دین دے نام تے کی توکھا کر رہے ہیں واقعہ اساں اس مقام تے ہیں یا کہ نہیں جنہیں لقب سانو مل رہے ہیں جو اسی عزت اپنے واسطے پسند کرنے ہیں کیا اساں اس عزت دے حقدار ہیں یا کہ نہیں اے پھر اساں اس واقعہ کو سنن تو بعد فیصلہ کرنے حضرت امام احمد بن حنبل دے بارے آندہ روایتاں دے اندر آپ دا دل کیتا کہ خمیری روٹی کھانی ہے آپ نے اپنی گھر والی کو فرمایا میرا دل کا گیا خمیری روٹی کھان دا لہذا میں نے پکا کے دیو انہاں فرمایا
ساڑھے گھر میں آٹا کوئی نہیں، ساڑھے گھر میں آٹا کوئی نہیں، اتھو پتہ لگیا وہ جڑے مصطفیٰ دے سچے دین دے وارے سوندے میں وہ ہمیشہ تنگیاں تے تنگ دستیاں دے اندر ہی رہندے میں، کیوں وہ دین دے مقابلے دے اندر کسے دا پیسہ پسند نہیں کر دے، کسے دا مال پسند نہیں کر دے، وہ کہندے نے سانو مصطفیٰ دا دین چاہی دائے، پاہمیں ہوں دے بدلے ساری دنیا ہی دینی پہوے اسی دے دے آنگے۔ آپ نے کی فرمایا خمیری روٹی کھانی ہوگا کی عرض کی تھی ساڑھے کاروے چاٹا تو ہوں چونکہ اللہ دے ولی جنہیں انہوں نے اپنی خواہشاں دے پیچھے تے نس دے گئی آپ خاموش ہو گئے نہیں تے نہیں صحیح کوئی دنیا دار ہوندہ تے انہیں کہنا سی پاہمیں حلال ہے تے پاہمیں حرام کتھو پیسے لے آتے آج کھانا ہی کھانا مومن دا مقصد کھانا نہیں بزرگ فرمان دیں گے جینے کے لیے کھاؤ کھانے کے لیے مت جیو کھاون واسطے نہ جی جیون واسطے کھا جنہ تیرے جین واسطے ضروری ہے انہاں کھا ان جدوں جواب سنے آپ تشریف لے گئے تو جدوں واپس آئے نا تو گھر والے نے روٹی خمیری تیار کر کے تے اگے رکھ دی تھی آپ نے پوچھا بھئی تساں دے کیا سی بھئی آٹا کوئی نہیں تے آٹا کتھوں آیا ہے انہاں عرض کی تھی یہ آٹا تواڈے پتر عبداللہ دے گھروں سنگایا ہے اے عبداللہ قوم اے بھی وقت دا امام ہے امام احمد بن حنبل دیاں حدیثاں جنیاں سن انہی اگے روایت فرمائیاں نے وقت دا قاضی ہے حاکم حکومت اسلام دے اندر قاضی ہے انہاں عرض کی تھی عبداللہ دے گھروں آٹا مسا آٹا منگایا ہے روٹی پکائی ہے نیک تے پیو دا فرما بردار ناسی ساری رات پیو دے دروازے تے بیٹھا رہتا سی سوندا نہیں سی کہ مت میرے والد صاحب کوئی ضرورت پوے میں نو آواز دیں تے میں کو ستا ہوا انہا عدب تے حیاء کرن والا پیودا حضرت امام عبداللہ انہا دے گھروں آٹا آیا آپ نے فرمایا میں روٹی نہیں کھانی اے روٹی میں نہیں کھانی انہا عرض کی تھی سونے وجہ کیے آپ نے فرمایا میرا پتر عبداللہ قاضی ہے قاضی نو تنخواہ بادشاہ دے دے آج کل دے اس دور دے بادشاہ دے اندر کوئی تھوڑا بہت ظلم ستم آگیا سی فرمایا انہاں بادشاہ دا کوئی پتہ نہیں انہاں دا مال جائز طریقے نال حاصل کر دیں گے یا حرام طریقے نال حاصل کر دیں گے میرے پتر نو تنخواہ بادشاہ دے دائے اور بادشاہ دے مال دے اندر حرام دا شبہ ہے شک کے اس واسطے میں اپنے پتر دے گھر دا آٹا بھی نہیں کھانا دسو جی ایڈا تقوی تو پھر مقام کی دیتا ہے اللہ نے کہ غوث پاک میران ورگے ہونا دے مرید تے مقلد وقت دا ولی ہوئے تے ہونا دے مذہب تے چل کیوں کہ وہ گل وہی آ گئی جنہ تقوی زیادہ اتنا تعلق زیادہ اِنَّ أَوْلَى النَّاسِ بِالْمُتَّقُونَ سب تو قریب فرمایا وہی ہے جنہ تقوی دے اندر زیادہ ہے اور جس وقت امام احمد بن حنبل نے جواب دیتا آپ دے گھر والے نے پوچھا اے دے سونے سے روٹی موسیٰ فقیران کو دے دئیے منگن والے فقیر دروازے تے آندے نے اے روٹیوں میں اٹھے چھڑیے آپ نے فرمایا دے دیو لیکن دس دینا اے
دے اندر حرام دا شبہ ہے اے دے اندر حرام دا شبہ ہے کدے نہ ہوئے وہ کھا گئے دونہ دا گناہ میرے سر تے پہ جاوے مومن اللہ دے بارگاہ دے اندر مومن ایج ڈردا ہے کہ یار متا میں کسے مو پٹھے رستے گا چھوڑا کسے مو دین تو دور کر چھوڑا میری وجہ نال او دین تو دور ہوئے قیامت والے دن میں بھی پھنس جانا مومن بڑا ڈردا ہے کسے مو پٹھی مت نہیں دے دا تے نام مراد جڑا کسے مو دین تے نہ چلن دے وے سمجھ گئی یہ مومن نہیں کیونکہ دین تو ڈکنا ایمان والے دا کم نہیں شیطان والے دا کم تجھے کسے داڑھی رکھ لئی دیکھوئے تو مولوی بن گئے تو بڑا حاجی بن گیا نمازی یعنی ضرورت تے سی بھئی کسے میں شرم دیوانی سی وہ نام مرادہ زانی بن گیا شرابی بن گیا دین تو دور ہو گیا یہ شرم دیوانی سی لیکن وہ کافر دی تعلیم نال پلٹا جو لگے ہون الٹا دین تے جڑا چلے لوگ انہوں شرم دیوانے اس واسطے علامہ اقبال نے بڑی سونی گل کی تھی آنکھوں تو سنا چھوڑا اقبال فرماتا ہے شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے دل بدل جاتے ہیں تعلیم بدل جانے سے جنی دیر تک ساڑھے اندر تعلیم قرآن دی سی مصطفیٰ دے فرمان دی سی اساں دین تے چلن اپنے واسطے فخر سمجھ دے ساں جدوں تعلیم آئی کافر دی اور دین تو دور ہونا اپنے واسطے اساں فخر سمجھ رہے ہیں اور دین تو ہٹ کے دین تو جدا ہو کے بجائے افسوس کرن دے اسی فخر کر رہے ہیں لوگاں دے اندر بڑے طریقے نال بینا جی میں قتل کیتے ہیں تے فلانے دی زمین کھوئی ہے نا اے مرے گا تے لگ جائے گا پتا کہ مصطفیٰ دے دین مو چھڑن دا انجام کی ہوندا ہے امام احمد بن حنبل نے کی فرمایا کہ دے دیو روٹی لیکن 10 دینا بھئی اس روٹی دے اندر کیے حرام دا شبہ حالانکہ لحاظ نال ویکھیا جائے گا تو روٹی بالکل حلال سی کیوں کہ یہ مسئلہ ہے بھئی تسی اگر کسے حرام کمایا ہے نا ان دے کوئی بندہ کام کر گیا وہ اپنے کام دی اجرت لے گیا ہے نا ان دے واسطے اجرت لینا جائز ہے انہوں اے اللہ تعالیٰ نے پابند نہیں کیتا کہ تو اے ویکھ بھئی پیچھے اے کتھوں لے کے آ رہے ہیں کیوں کہ ظاہراً تے اتھوں اندے کو لب گئے اور لے بھی اپنی اجرت لے یعنی جو کام کیتا اندے بدلے لے گئے اندے واسطے حلال ہے لیکن صدقے جاواں وہ مصطفیٰ دے دین نو سمجھن والے لوگ سن انہوں نے پتہ سی کہ اللہ دی بارگاہ دے اندر قرب ایویں نہیں لبدا ایویں صرف پیران دا پتر ہون نال بندہ اللہ دی بارگاہ اچ مقبول نہیں ہوندا بلکہ مقبول اگر ہونے تو پھر اللہ دے دین دے تقاضے بھی پورے کر دیتا ہے انہیں درویخ اللہ دیا بندیا دور کے راسی جدوں گھر والے روٹی فقیران کو پیش کرن دی کوشش کی تھی جیرے فقیر کو تستے سنگ منگن والے نو بھئی اس روٹی اج حرام دا شبہ ہے کسے روٹی نہ لئی وہ یار بولو تے صحیح وہ جس دور دے فقیر انہیں خدا تو ڈرن والے ہوں اس دور دے پیر احمد بن حنبل والے تے جس دور دا پیر ہی دین دا دشمن ہوئے تے اس دور دا پھر فقیر تے عام بندہ کی ہونا ہے اس آپ حساب لگا گا ان فقیرہ روٹی نہ گئی
آخر گھر والے نے سوچیا بھی ضائع کرنا رو بہتر ہے دریا دجلہ دے اندر میں سٹ گئی ہے بغداد دے نال دریا بغداد سی دجلہ اون دے اندر روٹی سٹ دی تھی امام احمد بن حنبل کو جدو پتہ لگا اس تو بعد آپ نے کدی اس دریا دی مچھی نہیں کھا دی فرمایا ہو سکتا ہے اس مچھی دے پیٹ دے اندر اسے روٹی دا لقمہ چڑھا جاوے احمد بن حنبل انہیں اس دریا دی مچھی بھی نہیں کھاوے دا یا رسول دیکھو اس طرح دا تقوی مچھی بھی کھانی چھاڑ دیتی تو پھر دین دی خاطر قربانیاں کی دیتیاں ایک مسئلہ ساری کائنات دشمن ہو گئی مخالف وقت دا حاکم بادشاہ کوڑے امام احمد بن حنبل کو 500 کوڑا ماریا گیا اور راوی فرماؤں نے اتنے سخت کوڑے مارے گئے نا کہ اگر کسی ہاتھی نو بھی مارے جائیں نا تو وہ بھی چیخ اٹھے لیکن احمد بن حنبل نے منہ چک ایک وقت سی بھی نہیں کی تھی کیوں انہوں نے پتہ سی ایک کوڑا جسم تے پیرے ہے مقام بارگاہ خدا وچ ود گیا ہے اس واسطے سنگیو دوستو اساں اگر چاہنے آنا کہ ساڑا بھی مقام بارگاہ خدا دی بارگاہ ودے تو پھر رستہ ہی کوئی یہ مصطفیٰ دا دی ہاں اے بھول جاؤ بھئی اسی دین چھاڑ کے تے اس طرح پالیں گے ہو ہی نہیں سکتا اور یار اے دسو قرآن مجید کے اندر بنی اسرائیل دا ذکر سنے پڑھیا بھی ہوئے گا ان ہزاراں نبیاں دی اولاد ہی چوسانے ہزاراں نبیاں دی اولاد کہ جو دین چھڑے اللہ فرماندہ ہے قومو کیرا دا تنخواہ سین فرمایا بندر بن جاؤ اللہ نے شکلاں بھی بگاڑ دی نبیاں دی اولاداں نے لاڈلے انہیں سن بھی تسی تے میں کما کے کھانے ہونا واسطے اسمان تو کھانا آندہ سی قرآن چھے جدوں دین دا رستہ چھڑے اللہ فرمایا تساں بندر تے خنزیر بن جاؤ اندہ مطلب ہویا اللہ نے انہوں نے شکلہ بدل دیتیاں خنزیر تے بندر بنا دیتا اندہ مطلب ہویا جے ہزاراں نبیاں دا پتر دین چھڑے تے باندر بن جاوے تے تو میں آکھیے بھی دین چھڑ کے ساں عزت پاگاں گے کدی نہیں ہو سکتا خدا دیا بندیا علماء فرماؤندے نے ہوتے بنی اسرائیل دے 2 طبقے سن جنہاں کو اللہ تعالیٰ نے نا باندر تے خنزیر بنایا 2 طبقے ایک کو جلے نافرمانی کر دے سن اللہ دی مخالفت بظاہر کرتے سن عمل نال قول نال دوسرا طبقہ فرمایا او سی جلے مخالفت تے نہیں کر دے اپنی عبادت بھی پوری کرنی ریاضت بھی پوری کرنی سارا کچھ پورا کرتے سن لیکن انہوں برائی تو ڈک دے نہیں سن برائی تو اللہ نے انہوں نے باندر بنا چھڑیا پڑھ کے ویکھو تفسیرہ نہ ہوئے تو میں مجرم اس واسطے ساری کوشش ہو دیئے استاد گرامی قبلہ امام الغیرت دے فیضان دے نال ایک کوشش ہو دی کہ یار کم از کم ہو نہیں تے دین دی گل مسلمان تک پہنچ جاؤ اے نہیں بھئی اگر خوف ہی رکھنا ہے دل تو پھر پگڑیاں بنگن دا فائدہ کی ہویا پھر داڑیاں رکھن دا علم پڑھن دا فائدہ کی ہویا جے بندہ علم پڑھ کے بھی دنیا دے خوف ہے ماریا پیا ہوئے تو دنیا دے مال دے پیچھے نسدہ پیا ہوئے تو پھر پڑھن دی کی لوگ سی اونجی دنیا دے پیچھے پہ جانا سی اس واسطے عالم دائے فرض ہے کہ پاویں زمین اسمان اتے تھلے ہو جان اے مصطفیٰ دے دین دا بیان نہ چھتے حدیث پاک کے اندر سرکار نے بخاری شریف کے اندر حدیث موجود ہے حضور صلی اللہ علیہ وسلم ٹیک لا کے نا آپ تشریف فرما سنائیں ٹیک لا کے بنی اسرائیل دا ذکر ہو گیا سی
حضور نے فرمایا جب بنی اسرائیل دے مولوی سنگا انہاں کی کام کیتا انہاں مال لے کے دین بیان کرنا چھڑ دیتا برائیاں تو روکنا چھڑ دیتا نیکیاں دا حکم دینا چھڑ دیتا تے اللہ نے انہوں تباہ و برباد فرما دیتا تے راوی فرمانا پھر حضور اٹھ کے بیٹھ گئے ٹیک چھڑ دیتی فرمایا میری امت کے علماء یاد رکھنا کدی بھی قیامت تک مصطفیٰ دے دین دا بیان نہ چھڑنا حضور تے عالم نو انج وصیت کر کے جاؤں اے آنکھیں میں حضور دا وارث ہاں تے چنگا وارث ہے وصیت تے عمل کردہ کوئی نہیں تے پھر وارث نہ ہویا پھر دشمن ہویا وارث ہو میں جڑا حضور دی ہر وصیت تے عمل کرنے والا اس واسطے دوستو یاد رکھو زندگی چند دن دی الدنیا مزرعۃ المومن انہوں نے فرمایا دنیا مومن واسطے کھیتی دی طرح ہے جے میں کھیتی دے اندر بیج پانا ہے جو اندے وچوں نکلنا ہے اساں وہی حاصل کرنا ہے وہی سانو نتیجہ لبنا ہے فرمایا یہ دنیا اسی طرح ہے مومن واسطے کھیتی دی مثال ہے اندے وچ تساں جو پانا ہے یعنی ایتھے جو عمل کرنا قیامت والے دن اوندا ہی تانوں نتیجہ ملنا ہے آخرت اندر اوندا ہی نتیجہ ملنا ہے اس واسطے جے راہبر پکڑنا ہے جے پیشوا کسی کو بنانا ہے جے اپنا پیر بنانا ہے تو کم از کم ویکھ بھئی یار جے اینو میں پیر بنا رہے ہیں انہیں بھی مصطفیٰ کو اپنا پیر بنایا ہوا ہے کہ کوئی نہیں تاں پھر ویک قرآن نو سمجھ دین نو سمجھ پھر ویک دین والا دین دے نزدیک واقعی سچا ہے بھی کہ کوئی نہیں یار اتھے دسو کوئی بندہ نقلی بن کے آ جائے سچ ہو تو انہوں سزا ملے گی کہ انہوں فیض ان دی تعریف ہوئے گی کوئی نقلی ایسا جو بن کے آ جائے تے حکومت انہوں سزا دے گی یا انہوں دے ہاتھ چمے گی تے جی ماشاءاللہ بہت بڑی پوسٹ تے حضرت آگئے نے دینا دی خدمت کرو سزا ہی ملنی ہے نا تے جے دنیا دے ہوتے دے اندر نقلی نو سزا ہے تے پھر دین دے اندر بھی نقلی واسطے سزا ہی ہے جے تو میں اپنی دنیا وچ نقلی شے نو برداشت نہیں کر دے تو پھر دین دے اندر ایسا کیوں برداشت کر لیے بھئی پھر دین دے اندر بھی تے اصلی مفار تاکہ تیرا میرا دین او صحیح جس طرح مصطفیٰ نے سانگ عطا فرمایا اونج جدوں تیرے میرے کو دین آ جائے گا نا پھر انشاءاللہ دنیا بھی کامیاب ہے آخرت بھی کامیاب اس واسطے راہبر اونو بنا جگہ تینگو در مصطفیٰ تے رہ جا جگہ تینگو مصطفیٰ تو دور کرے وہ تیرا دشمن ہو سکتا ہے راہبر کدی بھی اساں کی سمجھا ہویا ہے پیر دا پتر ہے تے بس چمی رکھو تے چٹی رکھو انہیں تو آنگو جنت لے جانا انہیں آپ ہوتے پھریا ہونا نبی دے دین تو اتے کوئی شے نہیں جے نبی دے دین تے چلن تو بغیر کسے کو مقام مل جانا تے حضرت حمزہ کو کی لوگ سی اپنا سینہ چرامن دی دسو گا یار وہ تے حضور دے چاچے گئے تے اپنا سینہ بھی چرایا ہر شے قربان کر کے تے پھر مقام پہ لگ دے تے تو میں اسی نہ کوئی ساڑے دین دی گل ہوئے نہ کوئی ساڑے دے اندر کوئی عبادت نہ کوئی ریاضت نہ کوئی کفر مخالفت نہ کوئی یہودیت دی مخالفت ہر شے ایسی لگنی چاہیے تے آخری باسی میرا بڑا مقام تے مرتبہ بن گیا تے میری عزت کرو تے میرا احترام کرو میں پیر دا پیر دا پتر محترم نہیں ہوندہ پیر دے نقش قدم تے چلن والا محترم ہوندہ دیکھو جے پیر سی پٹھان پیر پٹھان تے اگو مرید ہویا پیر سیال تے اگو پھر سید ہونا مرید ہو گیا پیر میرے دی شاہ آپ فرمان دے ہوندے سنگ سید پتر سیال دا تے سیال پتر پٹھان دا پیر میرے شاہ صاحب جملہ ارشاد فرمانا کی مطلب یعنی انہوں نے پتہ سی کہ نسبی رشتے ظاہری اے نہیں اصل شاہ ہوندی اصل شاہ ہوندی ایمانی رشتہ اے تعلق جدو بڑھ جاندہ ہے نا پھر اے تعلق کے طرح جدو مضبوط ہو جاندہ ہے پھر ایک قیامت والے دن تینگو میں جنت پہنچا کے چھڑے اس تو پہلے ساڑھے تو جدا تو پتر دا کی ہے تھے دنیا چی چھڑی کھلوتا ہے کنے پیوگ لنڈ ہے نے جی پتر جگہ وہ میرے کو ایک بندے نے اس دن فون کی تھا کہ جی میرے پتر نے میں ان کروں کٹ دیتا
تو میں کہا جی پتر کو پڑھایا کی سی آخر جی انگریز دی تعلیم میں کہا پتر ہی نتیجہ نکلنا سی صحیح ہویا تیرے اور جنہ دے نزدیک جیرے آپ پیوں چوک کے تے سوڑ دینے میں اولڈ ہوم اچ بھئی یہ بڑھا ہو گیا ہے تے ہون ساڑھے کارویچ نہیں رہ سکتا ہے دی کوئی ہے انہیں ختم ہے جے میں پرزہ خراب ہو جاندہ ہے نا کیونکہ انہاں دے نزدیک انسان دی صرف اتنی حیثیت ہے بھئی وہ جس طرح مشین ہوندی ہے نا مشین وہ جنی دیر چل دی گئے تسی انہوں سنبھال کے رکھ دو جدو خراب ہو گئی تو ہم سوٹ دو انہیں کسے کام دی نہیں کافر دے نزدیک انسان کیونکہ انہاں مقصد دنیا انہاں دے نزدیک انسان دی عزت انی دیر تک جنی دیر تک وہ دنیا کماندہ رہے ہم پیو ہو گیا بڑھا دنیا کمانے جو گا گیا نا انہوں نے کہا چوک کے سٹو بار لیکن اسلام دے اندر عزت دنیا نال نہیں سی اسلام دے اندر عزت سی مصطفیٰ دے دین نال مصطفیٰ نے فرمایا تیرے والدین بچوں کوئی ہو جائے بڑھا تو انہاں دی خدمت چھڑ کے اگر حج تے بھی چلا جائے اللہ تیرا حج بھی تیرے منہ تے بار ایسے محبوب تے ایسے رحیم تے شفیق نبی دا دین چھڑ کے ان دی تعلیم چھڑ کے جدو انہاں جانوراں دی تعلیم پڑھی یار جانوراں وچ کتھوں آیا احساس اللہ فرماندا ہے جانوراں تو بات ہے جدوں انہاں دی تعلیم پڑھی ہن کی پیو جنی دیر تک کھواندا رہے ابا جی جدوں کھوانا کرے بند تے بڈھا ہو جائے تو پھر اینوں کی کروں کڈ دے تے ہن او پیو نوں بھی اپنی کیتی سامنے آ رہی ہے انہیں جے بچہ دین تک آیا ہوندہ نا انہوں پتہ ہوندہ بچے مو بھی میرے پیو دا کی مقام ہے صحابی رسول آگے عرض کردہ سونیا کہ میرا پیو میری جیب بچو مال جائے گا تھک گئے ہوتے بس کر دیا فرمایا میرا پیو میری جیب بچو میرے پیسے چک لیندہ ہے تے کی کران حضور نے نہیں فرمایا بھی اچھا ہوں چکے دوں کٹی ماری پیسہ تو تیرا ہے وہ کون ہے چکا لگا نا فرمایا انتا و مالو کا لے ابی کا فرمایا مال تے مال رہا تو خود بھی اپنے پیو دا غلام صحابی رسول آکے عرض کرتے سونیا میں اپنی والدہ نوں موڑیاں تے چک کے حج کرایا ہے اے دسو میں اندھا حق ادا کر دیتا ہے کہ نہیں کیتا آپ نے فرمایا یارا او میرے ساتھیاں کل تیانال سن حضور نے فرمایا انہیں تینوں پیدا کر دیا وقت پیدائش تیری دے وقت جیرا درد محسوس کیتا ہے ان دے ایک جھٹکے دا بھی حق تو ادا نہیں کر سکتا انہا مقام والدین کتھے ملے ہے مصطفیٰ دے دین تے ہونے جے پیو میں خود ہی شوق ذلیل ہوندہ تے پھر ہوئے یہ خود ہی ہوندہ دل بن گیا ہے بھی میں لیتا کھانے ہی کھانے میں پترہ کو ہوگا تے کھاوے پھر رونا کی ہون پشتان دا کی فائدہ جدو جمعہ بچہ تے توڑی پلاننگ شروع ہو گئی ہے ایس پی بنانا ہے فلان بنانا ہے فلان بنانا ہے ایمون جو رہنا اچھا او وڈا ہویا کافر دے حد دے دیتا کافر نے خونخار درندہ بنا کے معاشرے دوتے مسلط کر دیتا ہون کی جی ہون وہ حرام لے آئی جا رہے ہیں حرام لے آئی جا رہے ہیں اے خوش ہو گیا میرے پتر دی انکم جگیے نا جی 10 لاکھ روپے مہانگا انکم ہے وہ ہون حرام کھا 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 کے جدوں دل وچوں نور ایمان دا نکل گیا ہون انہیں کیا چال ابا جی ایمان بھی ختم تے ہون تو بھی نکل بار جدوں پیو جی نکلے بار تے پھر کھلیاں اکھاں وہ ایک ہی کر بیٹھا اس واسطے اسی کہیں گیا بعد کی ہونا آج بھی وقت مصطفیٰ دے دین دی تعلیم اپنی اولاد نو پڑا ایہی اولاد جے تینو اپنے موڑیاں دینا بٹھا کے رکھے تے سانو جو چول دی سزا ہوئے دے دے دوستو جمعے دے اجتماعات تقریران تسی ان بھی بڑیاں سن دے ہو انہا مقصد یہی ہوتا ہے کہ یار چار گلہ دین دیاں سی ایک دوجہ نال کر لے گی آپا سے جسی نہیں کرنیاں تو کی کوئی یہودی سے قصائی آکے سانو دین دسے گا تو پچھلے دن ایک بندہ پتہ نہیں 10 رہے سن کال پتہ نہیں کال ہو گئی سی وہ اگر ایک مولوی نات خان نات پا گیا سی تو جٹ جو رہنا وہ کھڑا ہو گیا کہنا یار اگے سانو کنکاں آگیا میں مار دیتا ہے تو اتوں تسی وقت کھا دی جا رہے ہو دسو بھئی کنکاں اسی کٹ کی دیاں مولویاں نے ریٹ توڑے اسی سوٹے نے
یار بولو تے صحیح جی نہ سٹیں گے اونا تے پھر 5 سال بعد تسی چوک لیانے چنڈے تے مارنے نعرے تے نواز شریف زندہ باد تے عمران خان زندہ باد تے فلانا زندہ باد تے فلانا زندہ باد تے جدو اونا دے لانے نعرے تے اونا نو چوک کے ایسے بے وقوف قوم نے پھر مسلط کر دینا تے پھر یہی کچھ ہی ہونا ہے جے حاکم ہوئے مصطفیٰ دے دین دا عمر بن خطاب دی طرح آپ دے سامنے ایک بار کھانے دے اندر 2 سالن پیش کیتے گئے کہ ہوتے دودھ آپ نے فرمایا ایک چک لو جے ایک نال عمر دا گزارا ہو سکتا ہے عمر کدی بھی مصطفیٰ دی امت دا مال اپنی عیاشیاں تے ظاہر نہیں کرے حاکم کتھوں بنے نے جی لا کالج چوں عمر لا کالج چوں تیار ہوئے یا سائنس کالج چوں عمر کتھوں تیار ہوئے عمر مصطفیٰ دی نگاہ نال تیار ہوئے مصطفیٰ دے مدرسے دا پڑھیا ہوئے تے اساں کام سارے کرنے دشمناں لے تے نتیجے رکھنے گئے کو بھی سانو نتیجہ لبے چنگا ایک بندہ کام جدو پٹھا کرنا ہے نتیجہ بھی پٹھے نہیں کرنا ہے پھر نتیجے تے رونا بے وقوف کا کام ہوندہ ہے عقل مند ہوندہ ہے عربی دے اندر ایک محاورہ ہے وہ کہنے میں قدم الخروج قبل الولوج جدو کسے پاسے جانا ہوئے نا تے اندر ورنا ہوئے تے ورن تو پہلے باہر نکلن دی سوچ گیا کر تے پہلے ور گئے سارے ہی انگریز دی کچھے تے ہون جنوں لگی مار تے پھر ہون واپس نہ سکتے ہون اوئے ہوئے تے گندم ڈگ پئی تے فلانی شے ڈگ پئی تے فلانی ڈگ پئی وہ تے ہیں ظالم انہاں دا تے مقصد ہی مسلمانوں کو تنگ کرنا تباہ کرنا ساڈی قوم او ایک بادشاہ دا تانوں واقعہ سناواں بادشاہ سی سمجھان واسطے واقعہ ہے تے لطیفہ دیا بادشاہ سی تے اون دی عوام نہ غیرت نہیں سی آندی غیرت بالکل ہی نہیں سی آندی وہ بڑا پریشان سی بھی یار کوئی ایک بندہ بھی غیرت مند کوئی نہیں تھے انہیں کیا بھئی انج کرو انہاں کو دیوائیے غصہ تانگ کران گے غصہ آئے گا تو چلو کوئی بولن گے تو چلو کوئی پتہ لگ جائے گا بھی 4 بندے غیرت مند انہوں نے کیا انج کرو تساں نا ہر جگہ دے ہوتے ٹیکس لین واسطے نا ایجے میں ٹول پرازے بنے اے میں تسی ہر جگہ دے چوکی بنا لو بھئی ہر کلومیٹر دے بعد جو ہے نا 10 روپیہ 20 روپیہ نہ کوئی لو آخر لوگوں کو غصہ پہ آئے گا کوئی تے آئے گا نا میرے کو لے کے شکایت بھئی یارے ظلم کیتی جا رہے ہو وہ میں ٹیکس لینا شروع کر دیتا پھر بھی کوئی ہن بادشاہ بڑا پریشان بھی یارے دیکھے گزرے انہیں پھر کیا بھی انہیں نہیں کرو انہیں مال نہ ایک لتر بھی مارو ایک چھتر بھی مارو تو مال انہیں کوئی ٹیکس چھتر ایک ہو گیا پھر بھی کوئی نہیں بولیا وہ بڑا پریشان بھی یار ایڈے ہاضمے نہ دے بھئی یہ بھی برداشت کر دیں انہیں کیا ان کو لتر بدا کے 5 کر دیں ان جو لتر ہوئے نا 5 ایک بندہ آیا بادشاہ کو تے بادشاہ بڑا خوش ہوئے کہ میں غصہ آ گیا غیرت آ گئی ہے تے شکایت کرنا آ گئے انہیں کیا بادشاہ سلامت مسئلہ ہے وہ بھی اسی لوگ ہیں زیادہ تے توڑے لتر مارن آ گئے تھوڑے تے سانو ٹائم بڑا لگ جاندہ ہے لہذا بندے ودا دیو تے لتر تاکہ مارن آ گئے زیادہ ہوں اسی چھتی کھا کے کرانو جائیے یہی مثال بنی پئی توڑی ساڑی وہ کیوں خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے وہ ایسا کی کیتا اے جی نواز شریف ہو گیا بےایمان تے ہونے ملا دیو تے ہون عمران خان لگا ولی ہے انہوں چوک کے بٹھا دیو وہ بہ گیا 2 سال گزرے ہون ہو گیا بےایمان ہون نواز شریف نو پھر دیو غسل تے پھر پاک کر کے نو پھر چوک کے بٹھا دیو یعنی ساڑی قوم والی بھی لتر سانو پہندے رہے لیکن شالتے ہوئے بھی بندے بدل کے مارے ایک کو بندہ نہ مارے خدا دیا بندیا جدو ایک بندے کو احساس ہی نہیں احساس کتھوں پیدا ہونا دین نہ ادھی دنیا دا بادشاہ ہوئے تے ساری رات جاگ کے تے لوگاں دی خیال خیریت لوے خبر لوے
انہوں کری شے نے مجبور کیتا ہے میں دس توڑا ایک گیٹھ دا پاکستان ہے تے پہن چود سرکاری افسر کوئی آ جائے چھوٹا جا تے او بھی مان نہیں آندا مسلمانہ نو بھیڑ تے بکریاں سمجھ دیں تے ادھی دنیا دا بادشاہ ہوئے تے انج دل وچ احساس ہوئے کیوں فرمایا اگر دریائے فرات دے کنارے کوئی بکری بھی پیاسی مر گئی تے قیامت والے دن عمر ہوندا جواب دے دل ڈر احساس کی میں پیدا کیتا ہے مصطفیٰ دے دین حضرت عمر گشت تے نکلے رات میں اسی طرح معائنہ کر رہے سن مدینہ تو باہر نکلے تے ایک بڑی مائی دا خیمہ سی آپ انہیں کو جا پوچھا بی بی اے دس بھئی تینوں کوئی تھے پریشانی تے نہیں تے عمر دے بارے دس بھئی تیرا کی خیال ہے انہوں نہیں سی پتا ہے حضرت عمر نے آپ نے انہیں وہ کیا اللہ عمر میری طرفوں جزائے خیر نہ دے وے اور جدوں دا حاکم بنیا کدی میرے کو پوچھن نہیں آیا میرے کو پوچھن نہیں آیا حضرت عمر نے کوئی نہیں کیا بھئی عمر بیچارہ کی کرے ایڈی وڈی سلطنت کیوں پوچھے آپ نے فرمایا اچھا تے اے دس بھئی ہوں تو راضی کے میں ہونے گی راضی تے انہیں مائی نے کیا بھئی میں راضی ہیں جو ہیں بھئی عمر میں دے دے وے 75 درہم چاندی دے درہم ہوندے سن بعض روایتیں کچھ اور بھی الفاظ آئے زیادہ کتے کٹ بہرحال کچھ درہم دے دے وے تے میں انہیں بدلے انہوں معاف کر دیا حضرت عمر نے نہیں فرمایا اچھا تو میرے خلاف ہو گئی چکو انہوں سٹو جیل اندھی کی جورت میرے خلاف ہو گئی آپ نے فرمایا ٹھیک ہے اور مائی کو پتہ نہیں ہے عمر انی دیر حضرت مولا علی عبداللہ ابن مسعود بھی آ گئے انہاں آکے سلام کیتا السلام علیکہ یا امیر المومنین اے مسلمانہ دے بادشاہ تیرے اتے سلام ہوئے اور مائی کو پتہ لگا ہے تے عمر مائی پریشان ہوئی بھی عمر دے سامنے ہی گل کر بیٹھی لیکن آپ ناراض نہیں ہوئے آپ نے حضرت علی کو فرمایا کاغذ چکو کپڑا ایک لیا کپڑا فرمایا اندے اتے لکھو معاہدہ کہ مائی نے 75 درہم دے بدلے عمر معاف چکیتا ہے جدوں میں فوت ہوا میری قبر دے اندر وہ کاغذ دا ٹکڑا نال رکھ دے دل دے اندر کیویں آیا ہے انہاں کو پتہ سی مصطفیٰ نے فرمایا المؤمن انما المؤمنون اخوہ مومن آپس وچ بھائی نے ایک دی تکلیف دوسرے کو پہنچ دی ہے اساں کی جدوں انگریز دی تعلیم پڑھی ہوندا تے مقصد ہی دنیا کمانا ہے پاویں کوئی مرد ہے مرے کوئی تباہ ہوندا رہے پچھلے دناں وچ مری دے اندر جدوں برف باری ہوئی نا تے بندے اوتھے پھس گئے مار گئے سن مسلمان تو اینا کی کیتا اتھو آ گیا میں پتہ کی کیتا سی جیڑی بوتل سی نا 50 روپے دی پانی دی انہاں 500 دی بیچی بھئی یہ نے پھنسے ہوئے نکلتے نا سبرا کوئی نہیں لہذا اینا مہنگی کر کے بیچو اے بے ساسی کتھوں آئی کافر مقصد نوٹ کماوا تو جو نوٹ کٹھے کرنے نے پاویں کوئی مرے تے پاویں جیوے سان کی اس واسطے سنیا احساس ذمہ داری خدمت دا جذبہ محبت مسلمانہ دا عزت احترام یہ ساریاں چیزاں اگر پیدا ہو سکتی ہیں تو مصطفیٰ دے دین میں پیدا ہو سکتی ہیں بس اس تو بعد گل ختم اگر کوئی دین تو علاوہ آنکھیں جی میں فلانا نظام رہے آنا ہے صدارتی نظام تے فلانا نظام تو میں یہ کر دیا گا وہ کر دیا گا سمجھ گئے سب جھوٹ ہے مومن دی نجات ہے تو صرف مصطفیٰ دے دین دے اندر اس واسطے ساڑھا فرض بنتا ہے کہ اساں اور کچھ نہیں کر سکتے کم از کم دین نو سنیے سمجھیے تے اگے بیان کریے یہ تین کام ساڑھے اختیار چاہنے یہ اسی کرنے نے انشاءاللہ جب تک زندگی ہے یہ کام اسی کردے ہی رہنا ہے پاویں کوئی کی کہندہ رہے تے پاویں جو مرضی کہندہ رہے جب تک جانے انشاءاللہ مصطفیٰ دا دین بیان ہوتا ہی رہے دعا ہے اللہ تبارک و تعالی سانو عمل کرن دی توفیق عطا فرمائے